اب میں نعت کے لیے دعوت دینا چاہوں گا ہماری مسجد کے خطیب ان کے بھائی حافظ عبدالحسیب، وہ تشریف لائیں اور ہمیں نعت رسول صلی اللہ علیہ وسلم سنائیں۔ حافظ عبدالحسیب۔ ماشاءاللہ بڑی پر رونق محفل اللہ پاک اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے، اور ساڑھے برادر محترم برادر اکبر رائے محمد نیاز شاکر صاحب یہ بڑی پیاری محفل سجاندے نے، ہر سال سجاندے نے۔ اللہ پاک انہاں دے رزق دے اندر، کاروبار دے اندر، مال جان دے اندر خیر و برکت دا نزول عطا فرمائے، اور دیگر معاونین منتظمین جتنے بھی اس محفل نو تعاون کرتے نے، اللہ پاک انہاں دے رزق دے اندر برکتاں عطا فرمائے۔ اور ساڑھے پیارے بڑے پیارے استاد محترم مولانا محمد ابراہیم خلیل صاحب تشریف فرما نے، اللہ پاک انہاں دی زندگی دے اندر برکت دا نزول عطا فرمائے، اور ساڑھے اوپر دیر تا دیر انہاں دا سایہ قائم و دائم فرمائے۔ بس چند منٹ دی میں تواڈے سامنے حمد و نعت پڑھ کے اجازت چاہنا ماں، دعا کرو کہ اللہ پاک مینوں حق دی دعوت سنان دی توفیق عطا فرمائے، اور سانو اس دے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ اول حمد ثنا الہی، اول حمد ثنا الہی، جو مالک ہر دا اس دا نام چتارن والا، کسے میدان نہیں ہر دا اللہ دا نام پکارن والا، کسے میدان نہیں ہر دا، رحمت دا دریا الہی، رحمت دا دریا الہی، جو ہر دم وگدا تیرا، جے ایک قطرہ مولا بخشے سانو تے کم بن جاندا میرا۔ اے سارے آندے مولا تیرا تیرا، سارے اسی آندے ہاں مولا تیرا تیرا، تے میں بھی آکھاں تیرا، توں بھی مولا اے آکھیں کدی مولا، توں بھی آکھیں تے کم بن جاندا میرا۔ حضرات غور کر دے جانا، در چھڑ کے در چھڑ کے رب دے در ورگا، در چھڑ کے رب دے در ورگا، کس ہور دے در تے جائیے کیوں، در چھڑ کے رب دے در ورگا، کس ہور دے در تے جائیے کیوں، جدوں سب دیاں پوریاں او کردا، ہاں جدوں سب دیاں پوریاں او کردا، کسے غیر دے اگے سر نو جھکائیے کیوں، در چھڑ کے رب دے در ورگا، او دی ذات صرف لاسانی ہے، او دی ذات صرف
مولا ثانی ہے، باقی ہر شے لوگو فانی ہے۔ او جدوں خالق مالک ایک ہووے، ہاں جدوں خالق مالک ایک ہووے، در در تے سر نو جھکائیے کیوں، جدوں سب دیاں پوریاں او کر دے، ہاں جدوں سب دیاں پوریاں او کر دے۔ اللہ اکبر اللہ، اللہ اکبر اللہ۔ اللہ کون کرے انکار تیریاں شاناں دا، اللہ کون کرے انکار تیریاں شاناں دا، تو اے مالک کلا کل جہاناں دا، تو اے مالک کلا کل جہاناں دا۔ اللہ تیری رحمتاں دا کوئی بھی شمار نہیں، اللہ تیری رحمتاں دا کوئی بھی شمار نہیں، بندہ نہیں ہو تیرا جیڑا تیرا ہو عبدار نہیں، ہاں بندہ نہیں ہو تیرا جیڑا شکر گزار نہیں۔ اللہ تیری رحمت دے در کھلے، ہاں اللہ رحمت دے در کھلے، کہیں یاد کرن کہیں بھولے، فرق ایماناں دا۔ اللہ کون کرے انکار تیریاں شاناں دا، اللہ کون کرے انکار۔ اللہ تو اے مخلوق وکھری بنائی ہے، اللہ تو اے مخلوق وکھری بنائی ہے، کوئی تیرا باغی ہے تے کوئی سودائی ہے، کوئی تیرا باغی ہے تے کوئی سودائی ہے، کہیں ساری عمر نہ نیتی، کہیں لب دے پھرن مسیتی شوق اذاناں دا۔ اللہ کون کرے انکار تیریاں شاناں دا، تو اے مالک کلا کل جہاناں دا۔ نعت شریف پڑھ کے اجازت چاہنا۔ دن وانگوں روشن راتاں ہیں، کڈا صاف کردار نبی دا، سارے جگ وچ چمکاں ماردا ہے، ہر ہر لشکار نبی دا۔ دن وانگوں روشن راتاں ہیں، کڈا صاف کردار نبی دا، میاں عابد تیرا رب راکھا، تو کرے اعتبار نبی دا، آتے سارے جگ وچ چمکاں ماردا ہے، ہر ہر لشکار نبی دا۔ اس دل نو چیر کے سٹ دئیے، اس دل نو چیر کے سٹ دئیے، او جدے وچ نہیں پیار نبی دا۔ سارے انبیاء صفاں وچ میرا نبی امام ہے، سارے انبیاء صفاں وچ میرا نبی امام ہے، کل انبیاء تو اونچا، کل انبیاء تو اونچا، میرے آقا دا مقام ہے، سارے انبیاء صفاں وچ میرا نبی امام ہے۔ فلکاں تے رب نے سدیا، فلکاں تے رب نے سدیا، مہمان بنیا رب دا،
ہاں فلکاں تے رب نے سدیا مہمان بنیا رب دا جبریل لین آیا او ویلا سی ادب دا سدرات جا کے سونا سدرات جا کے سونا بنیا رب دا مہمان سارے انبیاء صفاں وچ ہن میرا نبی امام پتھراں وی کلمہ پڑھیا پتھراں وی کلمہ پڑھیا بو جہل دی مٹھی وچ پتھراں وی کلمہ پڑھیا بو جہل دی مٹھی وچ پتھراں وی کلمہ پڑھیا بو جہل دی مٹھی وچ او جبریل آوے جاوے میرے آقا دی گلی وچ جبریل آوے جاوے سونے آقا دی گلی وچ سردار نوریاں دا سردار نوریاں دا بنیا سردار نوریاں دا میرے آقا دا غلام کل انبیاء صفاں وچ ہن میرا نبی امام اج کئی لوگ کہندے نے ساڈا نبی نور ہے ساڈا نبی نور ہے نور ہے انہاں نوں میں گل پہنچانا چاہنا وا او نوریاں دا سردار جبریل پیا کہندا ہے او سردار نوریاں دا سردار نوریاں دا میرے آقا دا غلام کل انبیاء صفاں وچ ہن میرا نبی امام صرف 2 منٹ دی صرف نعت پڑھ کے اجازت چاہنا وا اللہ اکبر اللہ غور کر دے جانا توجہ کر دے جانا عرب شریف تم صدقے جاواں عرب شریف تم صدقے جاواں تے جتھے سونے بکریاں چرائیاں عرب شریف تو میں صدقے جاواں تے جتھے یار نے بکریاں چرائیاں قدم قدم نو میں بوسے دیواں ہاں قدم قدم تے میں بوسے دیواں تے جتھے تلیاں یار لگائیاں آؤ ذرا میں تانوں مدینے لے چلاں مائی حلیمہ کی کہندی ہے چل حلیمہ چل حلیمہ چل حلیمہ نی ویکھے آئیے آمینہ دے گھر جو لال آئے چل حلیمہ نی ویکھے آئیے آمینہ دے گھر جو لال آئے نین سونے نین پیارے نین سونے تے سونا مکھڑا او سج کے سونا کمال آئے چل حلیمہ نی ویکھے آئیے آمینہ دے گھر جو لال آئے اللہ اکبر اللہ لے حلیمہ نی رون مک گئے ویخ حلیمہ نی رون مک گئے تے دکھاں درداں دے بوئے
دکھاں درداں دے بوئے ڈھک گئے بھاگ جاگے نے تیرے سادیا غریبیاں نو زوال آئے چل غلیماں نی ویکھے آئے آمینہ دے گر جو لال آئے. ماشاءاللہ یہ تھے عبدالحسیب بھائی جو ہمیں مختلف نعتیں سنا رہے تھے.